اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا، صدیق شالا تیرے رتبے دی خیر ہووے۔ نبی نے سی منگیا رب نے سی کلیا، اسی طرح عمر صحابہ سنگ رلیا، شرم و حیا دے نال زندگی نے بائی جس، عزت اسلام دے لئی دولت لٹائی جس، دیوے چندہ اونٹھاں دی قطار ویکھ لے، فاطمہ دا شوہر علی المرتضیٰ ہے جدا انتخاب کیتا سونے مصطفیٰ ہے، دلیر شیر حیدر کرار ویکھ لے، چوہاں نال کر کے پیار ویکھ لے۔ انہیں جدوں نبی دے یارانو ویکھیا ہے، نبی دے یار بیت اللہ نہ لپٹ کے دعا وہاں پہ کر دینے، تے آندی ہے بازوبان حال ہو کے، آندی ہے محمد دیو یارو آج تکر نبی دی تابعداری کیتی جے تائیں ہر پاسے عزتاں پہ پاندے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رآنی او رآ مرانی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے، جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتائے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی، کہو ہاں انشاءاللہ۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء امام مجتبی امام الانقلاب امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلہ دی بہار، حسن و حسین دے نانا جان، اماں جی فاطمہ دے ابا جان، جناب محمد الرسول اللہ، سارے نہیں بولے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیوں، تو صاحباب نو اس جمعہ دا خاصا علم سی، اور میں دل دیا تھا گرائیاں تو مشکورہ حاجی عطاء الرحمن پنجابی صاحب اور جوید اقبال پنجابی صاحب، حاجی راشد صاحب اور دیگر رفقا
جنہاں نے موقع بخشیا ہے اللہ پاک دی رحمت دے نال یہ بہت بڑا اللہ دی تواڈے تے رحمت ہے کہ جمعے دا دن تواڈی زندگی چاہیا ہے، ورنہ سجے کھبے نظر مارو کئی ایسے لوگ نے جو پچھلے جمعے موجود سن، اس جمعے موجود نہیں، پتہ ساڈا بھی نہیں کہ جمعہ کو دوبارہ آنا کہ نہیں آنا، اور یہ بڑا فضیلتہ والا ہے۔ آقا فرماندے نے جمعے دا دن جیڑا ہے اے مومنین دی عید ہے، عید دا دن کیا گیا ہے، جیویں اے دن آلہ ہے اویں دا موضوع تے عنوان بھی بولو آلہ ہونا چاہیے۔ تو صاحباب نو پتہ ہے رجب دا مہینہ جیڑا ہے اپنے مراحل طے کر دیا ہویا اختتام بل جا رہے ہے۔ رجب دے مہینے دے اندر بعض ساڈے بھائیاں نو، میں کوئی فرقہ واریت دی گل نہیں کر رہا، مغالطہ لگا، شبہ لگا، انہوں نے نبی پاک دے بعض صحابہ نو اس مہینے چ برا کیا، جبکہ نبی دے صحابہ او نفوس قدسیہ نے جنہاں نو رب نے اپنی جماعت کیا ہے، اولائکا حزب اللہ، اور ایک کام آج دا ہی نہیں بڑی دیر دا ہے۔ مسجد کوفے دیئے حضرت مغیرہ بن شعبہ اور حضرت سعید بن زید تشریف فرما لے۔ سعید بن زید کون؟ سنن نبی داود دی روایت سند دا میں ذمہ دار ہے۔ حضرت سعید بن زید کون نے؟ عشرہ مبشرہ بچوں، یعنی او 10 صحابہ جنہوں نے ایک دفعہ نہیں، 2 دفعہ نہیں، 12 دفعہ زبان نبوت نے اپنی زبان چو جنتی کیا ہے، کئی دفعہ جنت دی بشارت پان والے تشریف فرمان۔ دروازہ کھلے ہے، باہروں ایک بندہ آیا ہے مسجد دے اندر، ادھا نام علماء نے لکھیا ہے قیس بن علقمہ۔ انہیں آ کے حضرت علی نو گالیاں کٹنیاں شروع کر دیتی ہیں، استغفر اللہ معاذ اللہ، علی تے برا ہے۔ اور امام، ایک امام صاحب دا امام زرع دے بارے میں پڑھ رہا سا، انہوں نے کسے بندے نے پوچھیا کہ ایک بندہ صرف صحابہ چ خامیاں کٹ دا ہے، برا نہیں کہتا، خامیاں کٹ دا ہے، کیا صحابی چاہے خامیاں کھابی؟ کہنے لگے اس بندے نو اے بندہ بے دین ہو گیا ہے، مرتد ہو گیا ہے، اے مر جائے نو مسلمانہ دے قبرستان دفن ہی نہ کرو، صرف خامیاں جڑا تلاش کردا ہے۔ اچھا اے بندہ آیا قیس بن علقمہ، انہیں گالیاں کڑیاں، سعید بن زید دا چہرہ سرخ ہو گیا، کہنے لگے میں نبی پاک دے کولو اپنے کناں حدیث سنی سی، ایک بندے نو عمر نو مل جائے 1750 سال، اس عمر دے اندر نیکیاں ہی نیکیاں کرے، برائی کوئی نہ کرے، یہ دی 1750 سال دی عبادت ایک پلڑے دے اندر، اور میرے ادنا جے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے تکنا ایک پلڑے دے اندر۔ اگر گال سمجھ آئی ہوں دینا تے مسجد گون جانی چاہیے سی۔ میں سنیا کہ ایشا مسجد دا مجمع بڑا چوکو چبند ہوں ہے، میں پہلی بار آیا، تسی پہلی بار دے نہیں نا ایتھے آئے، اس واسطے آج ویکھنا کنے کو چوکو چبند ہو۔ اللہ کی کیا ہے کہ ایک بندے نو عمر نو مل جائے تے میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں، کیوں؟ کیونکہ اللہ نے پوری کائنات بنان تو پہلے پوری روح دنیا دے جننے انسان آنے نے، جننے آگے، جننے موجود نے، سب دے دلاں چ جھانکیا ہے۔ اللہ نو سب دلاں چو دل پسند آیا تے میرے محمد دا آیا صلی اللہ علیہ وسلم، پھر رب نے جھانکیا ہے، پھر اللہ نو دل پسند آیا 1,24,000 انبیاء دے، اللہ نے پھر جھانکیا ہے، پھر رب نو پسند دل آئے نے تے نبی دے 1,24,000 صحابہ دے، لیبوزارائن نبی رب نے انہوں نے چک کے اپنے نبی دا وزیر بنا دیتا ہے۔ آئیے قرآن کو لو پوچھئے کنہ کو رب نے دلان چے چانکیا ہے، قرآن 10 بلا اللہ فرماندے نے اولائک اللذی نمتحن اللہ قلوبہم، اولائک اللذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔
اللہ آمدے نے اسی مومنین اللہ آمدے نے نبی دے یاران دے دلان دا امتحان لیا ہے اللہ امتحان لین تو بعد نتیجہ کی آیا رزلٹ کی آیا ہے اللہ فرماندے نے پسروری قرآن دا دجا مقام ہے اللہ آمدے نے نتیجہ پوچھنا ہے اللہ آمدے نے نتیجہ کی نکلے اولائک علی ھدی من ربہم و اولائک ھم المفلحون نبی دے صحابہ رب آمدے نے سارے ہی پاس ہو گئے سوچو 100 نمبر لے کے پاس ہو گئے اللہ عائشہ مسجد والے پوچھ دینے انہاں دا نصاب کی رکھیا سی انہاں دیاں اداواں کیڑیاں پسند آئیاں جس اداواں تو انہاں نو سوچو 100 نمبر دے کے پاس کیتا ہے اللہ فرماندے نے انہاں دیاں اداواں پوچھ دے آسمان تو آواز ہوندی ہے رب آمدے نے الذین یقولون رب اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ فرماندے نے پسروری نادیاں اداواں پوچھنا ہے اللہ اللہ الذین یقولون ربنا انہاں نے آکھیا ساڈا رب اللہ الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا انہاں آکھیا ربا سی تیرے تے ایمان لے آندا ہے تے ایمان لے آن تو بعد اگلی گل کی کیتی ہے فاغفر لنا اللہ ساڈی زندگیاں دے گناہ بخش دے اللہ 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 تے وقنا عذاب النار اللہ سانو آخرت دے عذاب تو بچا لے اللہ سانو اگ دے عذاب تو بچا لے اج میں بھی آنا والا سانو بھی آخرت دے عذاب تو بچا لے اچھی کہو آمین اللہ سانو بھی آخرت دے عذاب تو محفوظ کر لے اللہ فرماندے نے اتھے ہی بس نہیں اینا دیاں اداواں کیڑیاں نے الصابرین صبر کرن والے والصادقین تے جناب صدقہ بھی کرن والے سچ بولن والے والقانتین تے قناعت اختیار کرن والے اگو جواب نہیں دیندے والمنفقین تے اللہ دی راہ دے اندر خرچ بھی کرن والے والمستغفرین بالاسحار تے پچھلی راتی جدوں کل خدائی سو جاندی ہے ادوں اٹھ کے رب اگے لمبے لمبے سجدے کرن والے کی کرن والے رب اگے رون والے پھر رب آندے نے اتھے ہی بس نہیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ اللہ آمدے نے جدوں پچھلی راتی اٹھ کے میرے اگے روندے نے کون نبی دے صحابہ صبر بھی کر دینے سچ بھی بول دینے صدقہ بھی کر دینے تے پچھلی راتی اٹھ کے اپنے گناہاں دیاں معافیاں بھی مانگ دینے تے رب آمدے نے اسی انہاں نو چک کے اپنے رحمت دے ٹاکے لا لینے تے رب نال اعلان کی کر دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون
وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَى أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اجے نہیں سمجھیا میرا دل کردہ میں قرآن دا ایک اور مقام سنا دیاں ایتھے بھی رب نے اپنے نبی دے یاراں دا تذکرہ کر دیتا ہے قرآن دیاں لہراں وال توجہ کردہ جا قرآن دیاں تغیانیاں ویندہ جا اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عظیم۔ اللہ ہم نے ایسا انہا واسطے اجر عظیم رکھیا ترجمہ بھی کرنا اللہ اجر عظیم کی رکھیا فرمایا والمؤمنون والمؤمنات والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ اگے وعدہ آیا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ ترجمہ کرا بولو اے شگردی جنہاں نے پیارے دی کی تھی شگرد ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ کون نے اللہ نے ہی جنتا انہاں دے نام کر دتیاں دنیا دے اندر دنیا دے اندر ہی جنتی جنت جان گے تے جنتیاں دی آخری نعمت کی ہے اللہ آن گے اپنا دیدار کران گے نالے کہن گے جنتیو میں تواڈے تے راضی ہو گیا اس تو بعد ناراض نہیں ہوواں گا۔ تے رب نے دنیا چ کہہ دیتا ابو بکر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں عمر میں تیرے تے راضی ہاں علی میں تیرے تے راضی ہاں احد تے خندق والیو میں تواڈے تے راضی ہاں نبی دیو یارو میں تواڈے تے راضی ہو گیا ہاں۔ فیصلہ آبادیہ پتہ کی چلے ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں میرے محمد دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ شگردی جنہاں نے پیارے دی کی تھی
عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دعارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او غاراں دے ساتھی، مزاراں دے ساتھی، میرے نبی دے صحابہ نو جو مندہ بلا سی، قسم خدا دی جہنم نو جاسی۔ اللہ اللہ اللہ، نبی دے یار کون نے؟ اجے نہیں سمجھیا، میرا دل کردا ہے قرآن دا پہلا ورقہ تھل لے، اللہ نے پہلے صفحے دے اتے اپنی صفات دا ذکر کیتا ہے، تے دوجے صفحے تے رب آندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ رب آندے نے میں نصاب بنا کے بھیجیا کنہ واسطے؟ متقیاں واسطے۔ کنہ واسطے؟ متقیاں واسطے۔ دے متقی کون نے؟ اگے سن لو، الذین یؤمنون بالغیب، غیب تے ایمان لے آن والے متقی نے۔ غیب تے ایمان لے آن تو مراد کی ہے؟ اللہ نو دیکھیا نہیں لیکن ایمان کر لیا اللہ ایک ہے۔ آئیے میں تھے مثال دیندہ جاواں، جگاں دے پیر دا ادھا جمعہ ویکھ لے قرآن سنیا، آپ باقی جمعہ میں نبی دے فرمان سناواں تے گل مکاواں۔ جگاں دے پیر دا ایک یہودی دے نال سودا ہو جاندا ہے، ایک اونٹ دا سودا ہو گیا ہے، میرے پیغمبروں نو آمدے نے آ میرے نال میرے گھر چل تینوں پیسے دے دینا وا۔ فیصلہ بادیہ نوٹ کرنے والی گل ہے، نبی نے اوتھے پیسے کیوں نہیں دیتے؟ اللہ اوتھے کیوں نہیں پیسے دیتے؟ گھر کیوں کیا ہے؟ پوری زندگی اماں جی عائشہ فرماندی ہیں اللہ دے نبی نے اپنے کرتے نہ جیب نہیں لائی، پوری زندگی۔ بلکہ صحیح البخاری ایک دن نماز پڑھا کے جلدی جلدی آقا گئے، واپس پھر آئے، صحابہ نے ایڈی جلدی نبی پاک نماز پڑھائی کہ اس تو پہلے کدی ایڈی تیزی نہ نماز نہ پڑھائی۔ واپس پھر مسلح تے سانوں لگا کہ کوئی وحی آئی ہے، وحی آ گئی۔ آقا واپس آئے، فرمایا سونیا کدھر گئے سو؟ اے چند دینار میرے گھر پہ سن، میں انہاں نو جلدی جلدی نکال کے خرچ کر کے آیا، اللہ دے رستے چ دے کے آیا۔ کیوں؟ اے انہاں دیناراں نو میرے گھر پہ اگر میں محمد نو موت آ جاندی تے رب نو جواب کی دیندا؟ اگو رمضان ہونا ہے، کئی لوگاں نے بینکاں چوں پیسے کڑھا لینا کہ زکات کٹی جائے گی۔ اللہ دعا کریا کرو اللہ مال دوے تے حلال، حلال دوے تے اللہ نو خرچ کرن دا بھی دل دوے۔ جگاں دے پیر دا سودا ہویا یہودی دے نال، آقا انو لے کے کر تر پیندے نے۔ آقا فرماندے نے چل میرے نال کر چل، میں تینوں پیسے دے دیاں گا تے تیرے کو اونٹ لے لواں گا۔ رستے دے اندر ایک بندہ ملیا ہے، آندا محمد نہ سودا ہو گیا ہے، اے میں تینوں دگنے پیسے دیاں گا، محمد نہ سودے تو مکر جا۔ ہن یہ مکرنا سودا کر کے کنہ دا کام ہے؟ بولو بولو تو صحیح، یہودیاں دا۔ مومن مکردا نہیں۔ جگاں دے پیر فرماندے نے اے جڑا یہودی اے مکر جاندا ہے، پیراں تے پھر جاندا ہے، آندا محمد تیرا میرا سودا ہویا ہے صلی اللہ علیہ وسلم، اگر تیری میری بے ہوئی ہے تے کوئی گواہ تے پیش کر۔ میرے پیغمبر نے آسمان وال چہرہ کیتا ہے، اللہ اوتھے تے بندہ ہی کوئی نہیں سی، تے آسمان تو آواز ہوندی ہے اللہ میری گواہی کون دوے گا؟ اتوں آواز ہوندی ہے تیری گواہی تیرا یار خزیمہ دوے گا۔ اللہ ہن نبی پاک تے مشکل آئی تے کدھر ویکھے ہے؟ بولو تے صحیح، سانوں تے نبیاں سبق دیتا ہے، جتنا مردی بڑا پریشانی دا وقت آ جائے کنوں پکارنا؟ بولو یار اے تے عائشہ مسجد تھے تے اعلان کرنا ہی کرنا ہے۔ سانوں تے نبیاں سبق دیتا ہے، جیل چ بھی جا کے کہنا ہے اللہ ہی مشکل کشا، اللہ ہی کافی ہے۔ یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ امر اللہ تعبدوا
إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون۔ ایک نبی ایسی جیل چ پروانے ہو پھنس گیا ہے جتھے نہ کوئی ضمانتی ہے، نہ کوئی جج ہے، نہ وکیل ہے، تے اس نبی نے بھی دسیا کہ کنوں پکارنا ہے، مچھی دے پیٹ چ بھی جا کے کنوں پکارنا ہے، فیصلہ آباد دیاں گلیاں چ کنوں پکارنا ہے، فیصلہ آباد دے چونکاں چ کنوں پکارنا ہے، سفر چ کنوں پکارنا ہے، بولو یار، حضر چ کنوں پکارنا ہے۔ وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ اللہ الہ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناہ من الغم۔ جڈا مردی وڈا غم آ جائے کنوں پکارنا؟ فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين۔ دوستا پکارا پانیاں نے تے رب نو پانی ہے، رب تو علاوہ کوئی نہیں سندا۔ آ میں نایتاں دا ترجمہ کردا جاواں تے گل اگے چلاواں۔ اللہ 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 او خالق مالک اللہ آجے کون ہے؟ اے نبی پاک تے مشکل آئی تے کنوں پکار رہے ہیں نبی پاک؟ اے خالق مالک اللہ آجے جو سب نو رزق پچاندا آجے، پاویں پیرے پاویں پیغمبرے اور رب دا ہی دتا کھاندا آجے۔ کتے بلبل ویکھو چکورانے، کتے پہلا پائیاں مورانے، کتے چڑیاں لاکھ کروڑانے، او سب نو رزق پچاندا آجے۔ او شکم مائی دے اندر بھی ویکھو کڈیاں سونیاں شکلاں بناندا آجے۔ ہاتھ چکو جنہیں شکلاں سونی ہیں، چہرے تے مارو ہاں پرا ہونے پتہ لگ جاتا کدی سونی ہے۔ اور شکم مائی دے اندر بھی ویکھو کڈیاں سونیاں شکلاں بناندا آجے، کیویں راکھیاں ویکھو کردا آجے، کیویں راکھیاں ویکھو کردا آجے، کیویں اللہ رزق پچاندا آجے۔ او اللہ جو رزق پچاوے جو تاہی رزاق کہلاندا آجے۔ کون ہے پچھان والا رزق بولو؟ اللہ کلا تے میرے پیغمبر تے مشکل آئی ہے تے آسمان وال منہ کیتا ہے، اللہ میریاں گوائیاں کون دوے گا؟ ایسے ہی دوران نبی دا ایک یار گھروں نکلدا ہے، چلدا چلدا مدینے دے بازار چا جاندا ہے، نبی پاک دے ارد گرد جم کٹھا لگا ہے، آندا سونیا محبوبہ کی گل ہے؟ اے نبی دے یار دا نام خزیمہ بن ثابت ہے، آندا سونیا گل کی ہے کیوں اے لوگ کھڑے نے؟ نبی پاک نے سارا واقعہ سنایا ہے۔ آقا فرماندے نے ہوں نے کہندا ہے کہ مینوں محمد اپنا گواہ پیش کر، استغفر اللہ معاذ اللہ، آندا اپنا گواہ پیش کر اگر تو سچا ہے۔ حضرت خزیمہ آمدے نے سونیا تہاڈی گواہی میں دیاں گا۔ کون دے گا؟ خزیمہ آمدے نے سونیا میں دیاں گا۔ خزیمہ تو تے سودا ہوندے ویکھیا ہی نہیں، ہن روایت دے الفاظ لگا پیش کرن۔ سونیا تساں آکھیا اللہ ایک کیا سا اللہ نو ویکھیا؟ بولیے تسا آکھیا مرن تو بعد اٹھائے جانا سا اٹھ دے بندے تے ویکھے نہیں، تسا آکھیا میدان محشر جانا سا جا کے ویکھیا نہیں۔ سونیا تسا جو کیا ہے حق کیا ہے سچ کیا ہے لا شک کیا ہے، اس واسطے میں گواہی دینا سونیا تسی سچے ہو یہودی جھوٹا ہے۔ اے آجے مانا الذین یؤمنون بالغیب، پہلی صفت صحابہ دی کہ غیب تے ایمان لے آندے نے ہیں۔ اور لبوں پہ تبسم گلابی گلابی
مسجد پنجابی تے صحابہ دا ذکر گلابی ہے. لبوں پہ تبسم گلابی گلابی، جبی پہ پسینے کی موجہ فتابی. لبوں پہ تبسم گلابی گلابی، جبی پہ پسینے کی موجہ فتابی. نظر انقلابی قدم انقلابی، نظر انقلابی قدم انقلابی، چلا جا رہا ہے نبی کا صحابی. نبی دے یار غیب تے ایمان لے آن والے، الذین یؤمنون بالغیب. دوجا کے صفت رب نے کی بیان کی تھی، وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نمازاں بھی ادا کر دینے کون؟ نبی دے صحابہ. نبی دا کوئی صحابی بے نمازی نہیں، نبی دا کوئی یار بے نمازی نہیں. اللہ اللہ مکہ فتح ہویا. اتھے بھی ایک مثال دیندہ جاواں. ہندائیاں نے حضرت ابو سفیان دی بیوی ہے تے بیت اللہ دے اندر ہوندی ہے، آندیاں نے میں دل چ گمان کر دی ہونیاں نبی دے یاراں نو بڑی وڈی فتح ملی. اج تے شراباں چل دیاں ہونگیاں، ناچ گانا چلدا ہوئے گا، تے جدوں بیت اللہ دے اندر ہوندی ہے تے آ کے ویندی ہے میرے نبی دے یار جڑے نے، میرے نبی دا صدیق سجدے ڈگا، میں کیا کرنا؟ نبی دا عثمان قیام چ روندا ہوئے گا. انہیں جدوں نبی دے یاراں نو ویکھیا ہے، نبی دے یار بیت اللہ نال لپٹ کے دعاواں پہ کر دینے تے آندی ہے بازوبانے حال ہو کے آندی ہے محمد دیو یارو اج تکر نبی دی تابعداری کیتی جے تاں ہی ہر پاسے عزتاں پہ پاندے ہو. اودو 313 پر ذلیل، بولو تے صحیح، ذلیل نہیں سن. اج لکھاں تے کروڑاں واں پھر بھی ساڈی مسجد اقصی انہاں دے قبضے 'چ. لکھاں تے کروڑاں واں اج تاں وی اسی انہاں دی پروڈکٹ دے محتاج ہاں. ارباں ہو کے تاں وی اسی انہاں دی جُتیاں دے منیندا. کیوں؟ اساں قرآن چھڑ دتا ہے، نبی دا فرمان چھڑ دتا ہے. قرآن تے رہ گیا صرف سر تے رکھ کے دھی نو شادی حال چال ودا کرن لئی بس. اس تو بعد پورا سال لفاف گلاف چ لپیٹ کے اتنے شلف تے رکھ چھڑو. یہ قرآن ہے اچا چنگا ہے لگتا ہے، یہ پڑھدا چنگا نہیں لگتا بندہ. نبی پاک دے یار جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. وَيُقِيمُونَ الصَّلَاةَ، ترجمہ کرائے دا، جے دل وچ تانگاں لگیاں، جے دل وچ تانگاں تانگاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. 5 وقت نمازی بن جا بن جا بن جا، 5 وقت نمازی بن جا، بڑا فائدہ اس رب نو سجدہ کر جس کیتا پیدا ہے. ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. پسروری دی گل من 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 من، پسروری دی گل من، رب کولوں ڈریا کر، سونے پاک نبی تے رج درود پڑھیا کر. ہن چھڑ دے گلاں آپس دے وچ لڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. 2 صفتاں بیان کر دیتی ہیں، تیجی تے پھر گل مکائیے. تیسری صفت وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ نے جیڑا انہوں نے مال دیتا ہے او دے وچوں اللہ دی راج بولو خرچ بھی کر دینے. نبی دے باغ دا پہلا پھول جدا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اے او نبی دا صحابی ہے جڑا سب تو زیادہ مظلوم ہے، جنہیں بگاڑیا بھی کسے دا کچھ نہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کتنا کو اللہ دے راہ دے اندر خرچ کرن والے. آپ پہلے فتوح البلدان اٹھاؤ علامہ بلازری دی، او دے اندر لکھ دینے لوگو ابو بکر انہوں کیا جاندہ ہے جڑا نیکیاں دی کان ہوئے، نیکیاں دی دکان ہوئے، نیکیاں دا مرقع تے مجسمہ ہوئے، انہوں عربی دے اندر ابو بکر کیا جاندہ ہے. تے جیڑا کردار تے گفتار دا سچا ہوئے انہوں عربی دے اندر صدیق کیا جاندہ ہے.
تے عرشاں تے عتیق کیا جاندہ ہے، عرشاں تے عتیق کیا جاندہ ہے۔ اللہ کتنا کو اللہ دے راج خرچ کیتا ہے، 8 دکانہ نے مکے شہر دے وچ صرف جدو اسلام قبول کیتا حضرت ابو بکر نے، 8 دکانہ۔ تے ایک وقت آیا میرے صدیق نے مدینے دی مسجد نبوی ہے، صف پہلی چ بیٹھے نے نماز پڑھ کے، نبی پاک نے چہرہ کیتا ابو بکر صدیق وال، ابو بکر نے ٹاٹ دا لباس پہنے تے فرنٹ تے 18 ٹنکے لگے نے۔ اینا اللہ دی راج، مال ہر جان بھی ہر چیز دے چھڑی رب دی راج۔ بلکہ میں تے پڑھیا ایک دفعہ نبی پاک نے اعلان کیتا ہے چندے دا، حضرت عمر آندے نے اج میں ابو بکر تو ود کے چندہ دینا ہے، ساڈیاں دوڑا دنیا دے معاملات چ ایدی کوٹھی ایتھے پنڈ چ تے میری شہر جی ڈی روڈ تے نہ ہوئے تے مینوں بندہ کنے کہنا بولیے، ایدی ایک فیکٹری میریاں دو نہ ہون تے میرا تے نک نہیں رہندا۔ تے نبی دے صحابہ ویکھو آخرت دیاں فیکٹریاں بنان چ، اسی دنیا دیاں، نبی دے صحابہ آخرت دی۔ حضرت عمر آندے نے میں بہتا مال دینا ابو بکر تو رضی اللہ تعالیٰ عنہ، مال لے کے آئے۔ حضرت عمر بھی ہوندے نے تے نبی پاک نے پوچھا عمر کنا کو مال لے کے آیا ہے؟ سونیا محبوبہ ادھا مال لے کے آیا تے ادھا کر چھڈ آیا وہاں۔ پیچھے دیکھے ابو بکر نے پنڈلی چکی، ابو بکر کی لے کے آئے ہو؟ سونیا اللہ تے دے رسول دی محبت تو علاوہ جو کچھ بھی ملیا میں سارا کچھ اس پنڈ چ بن کے لے آیا ہوں۔ اللہ پھر آؤ نوے نوے جملے نہ بولا شان صدیق اکبر تے بولو 2026 ماڈل ہے بڑھ دے۔ صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، کھولو کھولو ذرا ہن، صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا۔ سارے نہیں بولے، سارے نہیں بولے یار، جڈا نبی دا یار اچھا اڈی اچھی دے کبو، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا۔ پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے، پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے، دسیا صدیق اکبر، دسیا صدیق اکبر، دیدار مصطفیٰ دا۔ اگلا جملہ بڑا کمال جڑا نہیں بولدا انہوں بھی اس جملے تے بولے گا، جڑا غار وچ بھی نالے تے مزار وچ بھی نالے، سارے بڑھو، جڑا غار وچ بھی نالے تے مزار وچ بھی نالے، صدیق شالا تیرے رتبے دی خیر ہووے۔ اللہ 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 نبی دا یار، اللہ دے رستے دے اندر خرچ کتنا کرن والے، جگاں دے پیر دے ایک یار دا ذکر سنے ہیں، میں دجے یار دا ذکر کر دا جاواں، انہاں دا نام نامی اسم گرامی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ۔ 700 اونٹ عبد الرحمن بن عوف دا مکے دی مدینے دی سرزمین تے آیا، شام دی منڈی دے وچوں آیا ہے تے حضرت انس اماں جی عائشہ دے قریب بیٹھے نے تے حضرت انس آندے نے رات دروازہ کمن لگ جاندیاں نے، دروازے کمن لگ پے، اماں جی عائشہ فرماندیاں انس کوئی زلزلہ آیا ہے؟ نہیں نہیں ماں جی زلزلہ نہیں آیا، جڑا 700 اونٹ عبد الرحمن بن عوف دا شام دے منڈی وچوں اج مدینے چ آیا انہیں قدم رکھے ہے،
فیصلہ آبادیہ ہر اونٹ دے اتے 25 من وزن ہے، ایک اونٹ دے اتے لاؤ صاحب 25 ضربے 700 کرو، 25 من ایک اونٹ دے، اتنا وزن کہ مدینے دی جرو دیوار کمن لگ پہ۔ اماں جی عائشہ فرمان لگی ہیں عبد الرحمن بن عوف وہی ہے نا جدے بارے نبی پاک نے فرمایا سی اڈاری مار کے جنت چ داخل ہو جائے گا۔ حدیث سنی سیدھا عبد الرحمن بن عوف کو حضرت انس یا حضرت عبد الرحمن بن عوف نو جا کے کہن لگے عبد الرحمن حدیث سن لے، اماں جی عائشہ نے فرمایا تیرے بارے نبی پاک نے کہا سی تو جنت چڑاری مار کے داخل ہو جائے گا۔ حضرت عبد الرحمن بن عوف نو اونٹ بھول گئے، سیدھا اماں جی عائشہ دی حجرے دے اندر ماں جی تساں میرے بارے گل کہی ہے؟ ہاں عبد الرحمن کہی ہے، میں ایک وار نہیں کئی وار نبی پاک دے کولوں اپنے کناں نالے حدیث سنی سی۔ جگاں دے پیر فرمایا کر دے سن عبد الرحمن جیڑا اڈاری مار کے جنت داخل ہو جائے گا۔ حضرت عبد الرحمن بن عوف نہ خوش ہوئے، مدینے دے 4 دروازے نے، 4 دروازیاں تے 700 اونٹ کھلار کے اللہ دی راہ دے اندر تقسیم کر دیتا ہوئے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ ينفقون۔ اگے چلیے نبی دا ایک اور یار جدو قرآن دی میں جناب ذرا بائی پاس کردہ جاواں اپنی گفتگو، جدو قرآن دی آیت نازل ہوندی ہے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، حضرت ابو ایوب انصاری مسجد نبوی دے سامنے باغ آندے نے سونے رات حضرت ابو طلحہ انصاری دی بڑی مشکل گزری، صبح فجر پڑی تے روایت چوندا کہ نبی پاک نو لے کے سیدھا اپنے باغ سونے رات بڑی مشکل گزری ہے۔ قرآن آندا ہے جڑا مالاں جڑا تہاڈی جان دے قریب مال ہے نا او اللہ دی راہ چ دیو۔ اسی کی کر رہے ہیں جیب چو او نوٹ کٹ کے مسجد دے گلے چ پانے جڑا فیصلہ آباد دی کسے بازار چ نہ چلے۔ بولیے ساڈا تے یہ حال ہے نا۔ سونیا مینوں سب تو زیادہ اے باغ دل دے قریب ہے، کیوں؟ اے دوہرا پھل دیندا سی، سال چ 2 دفعہ پھل۔ سونیا مینوں سب تو زیادہ قریب ہے۔ سونیا گواہ بن جاؤ اے میں اج تو بعد اللہ دی راہ ہبا کر دیتا ہوئے تے باہر ہی کھلو کے بعد ماری اپنی بیوی نو بچے لے اس تو علاوہ کوئی چیز نہ چکی، اس باغ دا سودا میں رب نہ کر لیا ہے۔ انہوں آمدے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اگے چلیے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی دا دورہ دماد، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بڑی مشہور روایت، جناب اتنے اونٹ دیتے 940 یا 960 اونٹ، باقی جناب گھوڑے 1000 دی تعداد پوری کی تھی، 1000 دی تعداد پوری کر کے آقا فرماندے نے عثمان اجے بھی مال تھوڑا ہے، سانو زیادہ دی ضرورت ہے۔ میرے عثمان جاندے نے 1000 دینار لے کے آئے نے، آج دے حساب نہ حساب لایا جائے تو لاؤ 5.5 کلو سونا بندا 1000 دینار دا۔ لے آ کے نہ سکے سونے دے سکے دینار سونے دا سی ادو نبی پاک دی چولی چ پائے، فرمایا سونے ہے تواڈے واسطے لے کے آیا، انہوں اللہ دی راہ چ خرچ کر لو جویں مرضی کر لو۔ تے آقا نے نہ چولی چ سکے پائے تے الٹ پلٹ پہ کر دے تے نال آندے کی نے ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان تو آج تو بعد جمیں دے مرضی عمل کر تو جنتی ہے۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر اٹھائیے کشف الغمہ فی معرفت الائمہ، نبی پاک دی بیٹی اماں جی فاطمہ دی شادی دا وقت ہوندا ہے، جگاں دے پیر دے یار حضرت ابو بکر عمر نبی پاک دے قریب تشریف فرمانے، آقا فرماندے نے ابو بکر عمر نو، عمر یار ابو بکر میں اپنی بیٹی فاطمہ دا رشتہ کرنا چاہنا وا، ابو بکر یار میں اپنی بیٹی دا رشتہ کرنا چاہنا، جاؤ مدینے چ تلاش کرو، تانوں کوئی رشتہ بہتر نظر آندا تے مینوں آ کے دس دیو۔ حضرت ابو بکر تے عمر نکل دے نے، حضرت علی سامنے اونٹ پہ 4 دن مدینے تو باہر، حضرت عمر نے ابو بکر دے چہرے تے ویکھیا تے ابو بکر نے عمر دے چہرے تے ویکھیا، حدیث دے الفاظ دونوں ہس پہ، ابو بکر بھی مسکرائے تے عمر بھی، میں میرا دل آندا ہے ابو بکر تے عمر نو ویکھ کے رب بھی مسکرا رہا ہوئے گا۔ بولیے انجی ہے نا، اللہ مسکرائے، فرمایا ابو بکر تو بھی ہوئی پیا سوچنا، ہاں عمر میں بھی ہوئی پیا سوچنا۔ جا کے حضرت علی نو کہ علی گال سن بھائی، اچھے ٹیلے تے بہ گئے، علی
تیری شادی نبی دی بیٹی فاطمہ نہ کر دئیے رضی اللہ تعالی عنہا عنہو تے عنہا تیری شادی نبی دی بیٹی نہ کر دئیے علی آمدے نے روایت دے الفاظ نے او نبی دی بیٹی ہے تے میں کھیاں میں کتے تے نبی دی بیٹی کتے میرا کی مقام تے نبی دی بیٹی دا کی مقام ہے او یار علی تو ہاں تے کرنا باقی گلاں ساڈے تے چھڑ دے حضرت علی کہن لگے چلو جاؤ میں ہاں کی تھی اگر کروا سکتے ہو تے کروا دیو نبی دی بیٹی نہ شادی جگاں دے پیر دے یار واپس مسجد نبوی چاہے نبی پاک تشریف فرمانے جگاں دے پیر نو آ کے کہن لگے سونیا اسی فاطمہ دے واسطے انتخاب کیتا تے علی دا کیتا ہے حدیث دے الفاظ آقا فرماندے نے اگر تساں علی دا کیتا ہے جو رائے تہاڈی ہے وہی رائے میں محمد دی ہے تے جو نبی دی رائے ہوندی وہی رب دا کلام ہوندا کیوں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اچھا علی دا رشتہ ٹھیک آقا فرماندے نے قبول ہے ہن اگے چلے آج تھوڑا جہا رشتہ ہون لگا ہو گیا گل طے ہو گئی آقا فرماندے نے علی حق مہر دین نو کوئی چیز ہے حضرت علی آندے نے کچھ بھی نہیں صحیح البخاری کچھ بھی نہیں سونیا کچھ بھی نہیں علی او زرا کتھے زرا جڑی سی سونیا کول ہے جا کے نو ویچ کے دے پیسے تے لے کے آ ہن حضرت علی نکلے نے انہوں ویچن واسطے کوئی 50 درم دیندا ہے کوئی 60 درم دیندا ہے رحمت عالم جڑی لکھی ہے نا امام اسماعیل نے او دے اندر لکھیا کہ اپنے دور دا نہ دسیا کہ آج دے حساب نہ 150 روپیہ بندا ہے 150 200 500 1000 2000 کہہ لو کوئی 40 دیندا کوئی 50 درم دیندا ہے تے خریدار ملیا تے میرا عثمان غنی ملیا علی کدھر آیا ہے نبی دی بیٹی نہ رشتہ ہو گیا ہے اللہ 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 کرانہ بڑیاں شانہ والا رشتہ بھی نہیں چھڑ سکتا نبی پاک مان گئے نے ہاں عثمان نبی پاک مان گئے نے اللہ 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 تے گل کی ہے پریشانی کی ہے اے پیسے کوئی نہیں حق مہر دین لئی تے نہ ولیمہ کرن واسطے اے زرا لے کے نکلیاں ویچن واسطے تے تلوار بھی نال لے کے نکلیاں شاید انہاں دوویں چیزاں دا مول چنگا مل جائے تے ولیمہ کر لواں تے حق مہر دے دواں حضرت عثمان غنی آندے نے علی یہ زرا مینوں ویچ دے علی آمدے نے عثمان کنے پیسے دو گے میرا عثمان آمدہ علی اس زرا دے کنڈے گن لے جننے کنڈے ہونگے فی کنڈے تے ایک ایک درم للہ کنڈے گنے فیصلہ بادیو 480 کنڈے کنے 400 یاد رہن گے نا اگلی بار تک جدو میں آواں یاد رہن گے انشاءاللہ تعالی میرا ٹائم تے بھی میریاں نظرانے کاری صاحب آندے پہ ہن ایتھے جڑے باہروں باز بھائی ہوندے نے جمعہ ایڈا لمبا کر دینے کہ میں نہ لوگ تنگ آ جاتے میں کہا انشاءاللہ اکڑ بھی نہیں دیاں گا تے تھکن بھی نہیں دیاں گا کیوں مجھے پسروری کہتے ہیں انجی ہے نا اکے دے نہیں تھکے دے نہیں ہن کنڈے گن لے علی گنے 480 درم دے دیتے تلوار دا ریٹ علی کنے پیسے دیا حضرت علی کہنے لگے ویکھ لو اون نہیں ہور دے دیتے 480 تے 480 لاؤ صاحب 40 کٹ 960 تے نبی علیہ السلام دا پروانہ زرا ویچ کے تلوار ویچ کے ترے ہے حضرت عثمان نے پچھوں باز ماری علی واپس آ جا علی میری گل سن حدیث دے الفاظ علی آندے نے میرے دل دے اندر کھٹکا پیدا ہویا لگدا عثمان سودا واپس کرن لگا ہے اللہ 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 آندے نے میں پیچھے پلٹیا تے عثمان آندے نے علی یہ تلوار بھی لے جا اے زرا بھی لے جا اے زرا پہن کے تلوار پکڑ کے جہاد تو کرے گا اللہ مینوں اجر عطا کر دے گا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے رستے دے اندر خرچ کر دینے نبی دے یار میں قربان جاواں حضرت علی پیسے لے کے آئے ادھروں نبی پاک نے فرمایا ہے اماں جی عائشہ تے اماں جی حفصہ تے عائشہ میری بیٹی فاطمہ نو تیار کر دیو بیٹی فاطمہ نو تیار کیتا جاندا ہے جگاں دے پیر بچی جدوں تیار ہو گئی ہے آقا اندر جاندے نے کمرے دے اندر اماں جی فاطمہ دلہن بنیاں بیٹھیاں نے آقا نے سر تے ہاتھ رکھ
رکھیا تے نبی دی اکھاں ڈول پیندیاں نے، نبی پاک دی اکھاں چوں آنسو تاری ہو جاندے نے۔ فاطمہ میں تینوں تیری ماں ختیجہ والا پیار تے نہیں دے سکدا، لیکن ایک گل یاد رکھی فاطمہ، تو میں محمد دی بیٹی ہے، علی دے کولوں کسے چیز دی ڈیمانڈ نہ کریں، میرا علی بڑا غریب ہے، دے کولوں پیسیاں دا مطالبہ نہ کریں۔ اماں جی فاطمہ دیاں ابا جی کیویں دیاں پہ گلاں کر دے ہو، ایتھے بیٹی بھی روندی پئی ہے تے باپ بھی رو رہا ہے۔ اے جے شادی جدے اندر آسمان تو فرشتیاں بھی شرکت کیتی ہے، کڈی سادی جی شادی ہے۔ آج ساڈیاں شادیاں تے ویکھ لے، جب تک قوال نہ آئے، ڈھول ٹمکا نہ وجے، شادی دا مزہ نہیں آیا۔ نبی پاک نے خیمے چے اندر بٹھا کے نکاح پڑھیا ہے، مسجد نبی چ نکاح ہوندا ہے، خیمے چوں باہر لیا کے اماں جی فاطمہ دا حضرت علی دے ہتھ دے دتا جاندا ہے۔ ہن رہن نو جگہ ہی کوئی نہیں، رہن نو جگہ۔ ہن نبی نے نہ سرکاری نوکری ویکھی، نہ کوٹھی ویکھی، نہ بنگلہ ویکھیا، نہ گڈی ویکھی، نہ سواری ویکھی۔ رشتہ جدوں علی نہ کیتا ہے، علی کول نوکری بھی کوئی نہیں۔ ہائے ہائے، ایک کوئی نوکری ہے رب دے دین دی، محمد دیاں جتیاں دی صلی اللہ علیہ وسلم۔ ایک انصاری صحابی اٹھیا، سونیا میرے 2 گھر نے، ایک گھر میں علی نو دینا۔ تے حضرت علی توڑ کے اے نبی نے شادی کی تھی، اسی رشتے لب دے بیٹیاں دی عمر لنگا لینے، بعد چوانے وظیفے دسو مولوی صاحب بچی دا رشتہ نہیں پیا ہوندا۔ آئیے گل مقامہ، نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ رتبے نرالے ہن مدنی دے یاراں دے، ہن سچے موتی نالے پھل گلزاراں دے، ہر ایک موتی رنگ دار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ نبی دا پہلا یار کی نام ہے بولو؟ نام تساں دسنے نے، ترجمے میں کراں گا۔ پہلا یار ابو بکر، نبی تے صدیق دا پیار پہ گیا، ساریاں چو نمبر صدیق لے گیا۔ نبوت دا جس چایا پار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ دوجا یار نبی نے سی منگیا، رب نے سی کلیا، اسی طرح عمر صحابہ سنگ رلیا۔ شانہ والا عمر جرار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ تیسرا یار شرم و حیا دے نال زندگی نے بائی جس، عزت اسلام دے لئی دولت لٹائی جس، دیوے چندہ اونٹاں دی قطار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ کور انداز کہہ جاواں، آ تینوں شان دساں سخی عثمان دی، پڑھ 26 پارا سورت فتح قرآن دی، پر موزی نو نہ آوے اتبار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ چوتھا یار فاطمہ دا شوہر علی المرتضیٰ ہے، جدا انتخاب کیتا سونے مصطفیٰ ہے۔ فاطمہ دا شوہر علی المرتضیٰ ہے، جدا انتخاب کیتا سونے مصطفیٰ ہے۔ دلیر شیر حیدر کرار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا
ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ ایک دو اعلانات نے بھائی، ایک تو اوپر مسجد جیڑی ہے زیر تعمیر ہے، تمام دوست احباب دل کھول کے تعاون کر کے جاؤ۔ من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، جس بندے نے اللہ کا گھر بنایا ہے یا بنن چ کوشش بھی کی تھی، اللہ پاک دا جنت دے اندر گھر بناندا ہے۔ اس واسطے کوئی میرا بھائی بغیر تعاون کرن دے نہ جاوے۔ سارے دوست احباب اگے میری التماس ہے کہ اللہ دے گھر نہ تعاون کر کے جاؤ۔ اور دوسرا، جامعہ مسجد حاضہ عائشہ مسجد دے اندر حفظ دی کلاس دا انعقاد کیتا ہے، قاری حنزلہ صاحب ایتھے موجود ہوندے نے، پڑھا رہے نے۔ تو تمام دوست احباب اگے گزارش ہے، ریکویسٹ ہے کہ اپنے بچیاں نو ایتھے داخل کرواؤ اور انہاں نو عالم دین بناؤ۔ پہلی سیڑھی انہاں نو چڑھاؤ۔ پہلی سیڑھی کی ہے قرآن حفظ، ناظرہ حفظ دا انہاں ایتھے کلاس بٹھائی ہے، اتھے اپنے اپنے بچیاں نو جنہاں داخل کرواؤ۔ اور یقیناً یہی آخرت دا توشہ خانہ ہے کہ تسی اساں فوت ہو جانا ہے، قبراں چ پہ ہونا ہے، ساڈیاں اولاداں نے پچھوں قرآن پڑھنا ہے، قرآن سننا ہے، سنانا ہے، ساڈا ٹی سی ایس لگا رہنا قبر دے اندر انشاءاللہ نیکیاں دا۔ تو نبی پاک دی حدیث بھی ہے نا، خیرکم من تعلم القرآن وعلمہ، کہ تواڈے چو بہتر ہوے، بلکہ بہترین چو بہتر ہوے، بہتر چو بہترین وہ بندہ ہے جڑا بندہ قرآن سکھدا ہے تے قرآن اگے سکھاندا ہے۔ تے سکھانا کنہاں نو ہے؟ بچیاں نو سکھانا ہے۔ اس واسطے اپنے بچیاں نو دین دے قریب کرو۔ اللہ پاک ساڈے سب دے نسلاں دے اندر دین دا بول بالا فرمائے، اور اللہ صحت والی لمبی زندگی حاجی عطاء الرحمان پنجابی صاحب نو دے کے رکھے۔ اللہ انہاں نو صحت والی، ایمان والی اور کامل استغراق والی اللہ صحت والی انہاں نو زندگی عطا فرمائے۔ اور انہاں دے برادر بھائی جوید اقبال صاحب، اور میں دیکھ رہا ماشاءاللہ رانا فاروق صاحب، حاجی راشد صاحب اور دیگر رفقا جڑے اس مسجد دی باڈی انتظامیہ، اللہ سب دے کاروبار دے اندر برکات دا نزول فرمائے۔ اور اللہ بھائی صاحب دے بچے ماشاءاللہ حفظ کر گئے، دین ایک بچہ مدرسے پڑھ رہے ہیں، اللہ انہوں نے بھی دین دا عظیم دائی بنائے، دین دا عظیم مبلغ بنائے۔ اللہ پاک کو دعا ہے، اللہ جو سنیا اور جو سنایا ہے اللہ شرف قبولیت نہ نوازے۔ اللہ جتنے تیرے نبی دے فرامین سنائے، تیرے قرآن دے مقامات بیان ہو سکے میں کیتے، اللہ انہوں شرف قبولیت نہ نواز کے آخرت دے اندر ساڑھے واسطے نو توشہ خانہ بنا۔ اللہ جنت الفردوس دے جاندہ نو سبب بنا۔ اللہ ساڑھے حالات رحم فرمائے، ملک پاکستان دے حالات رحم فرمائے۔ اللہم صلی علی محمد۔ آئندہ خطبہ جمعہ انشاءاللہ تعالی 16 دسمبر دا خطبہ جمعہ انشاءاللہ تعالی، 16 جنوری دا خطبہ جمعہ انشاءاللہ تعالی قاری احمد حسن ساجد صاحب پڑھان گے انشاءاللہ۔ 16 جمعہ جنوری دا یہ ہونا ہے انشاءاللہ وہ پڑھان گے۔ اور دوسرا دعا کرو، میرے والد محترم بیت اللہ دی عمرے دی سعادت واسطے گئے ہوئے نے، تو اللہ پاک انہاں دا یہ سفر قبول فرمائے۔ اور انشاءاللہ تعالی زندگی رہی تو میں انشاءاللہ تعالی پھر اللہ موقع دیتا تو اس تو کہ اپنی بات نو شروع کرانگا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔